صلوات باواز بلند پڑھو بابا سارے ڈھیرا لے پاکن دے پاک گھر وچ بیٹھے ہو سچی سچی لسائے صلوات سارا پڑھیے بابا دعائے وارث کائنات تورا ٹورا یا قبول فرماوے جیڑا جیڑا بندہ جیڑی جیڑی جاتوں جتنے جتنے قدم چل کے آئے ذکر دے وارث ہوں ہر قدم عبادت شمار فرماوے بانیان دے پر خلوص اہتمام بارمان شہنشاہ اپنی بارگاہ ہچ قبول فرماوے تمام ذاکرین دا پڑیا میں حقیر دے چند الفاظ ذکر دے وارث اپنی بارگاہ ہچ قبول فرماوے کوئی لمبی چوڑی مجلس نہیں میرے بعد ماں ہونا تشریف فرمائیں مولا انہاں دا سایہ سلامت رکھے اجازت ہے بابا عشق دی نماز وعدہ علی کو ماننے والا عقیل ہوتا ہے علی کو ماننے والا عقیل ہوتا ہے بابا شمیم شاہ دعا کرنی ہے علی کو ماننے والا عقیل ہوتا ہے شاعرہ دے حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے شاعرہ دے ارے زمین کو چھوڑ فضاؤں میں چلا جا زمین کو چھوڑ فضاؤں میں چلا جا وہاں بھی دشمن سیدہ ذلیل ہوتا ہے بڑی مہربانی ایک روبائی بھائی سنا دے ہوں گا وعدہ علی کی ولا سے جلتا ہے تیرا دل علی کی ولا سے جلتا ہے تیرا دل درجات بلند ہو من اللہ مناصر شہید ملتان علی دے میری کوشش ہوندی ہے میں ہر مجلس سے چنن دا کوئی نہ کوئی ایک جملہ ادا کراں شہید دے درجات بلند ہومن او فرمیندران دین علی پیو دی وراثت نہیں علی ماں دی شرافت دے پیو دی وراثت نہیں ماں دی شرافت بادشاہ علی دناوے چہرے تے مسکراتا ونے وقت گھر ون کے اماں جی دا شکریہ ادا کی تا کر میں کو حلال دا جائے ہی علی کی ولا سے جلتا ہے تیرا دل میں وقت پی آدھا مت جڑے ہاتھ بدی بیٹھن مت کھلیں دیوں میں علی کی ولا سے جلتا ہے تیرا دل ڈھیرا لے شاعرہ دے اپنی ماں سے پوچھ کوئی خطا تو نہیں بڑی مہربانی چلو ایک فرمان سنا لے ماں ان دے بعد ایک جدو وینڈ طالب دعا تیرت میرا چھیواں امام اللہم صلی اللہ محمد و آل محمد تیرت میرا چھیواں امام ممبر تے تشریف فرمائے لائف پہ چل دیئے میں کوئی لوگ چھپ کے نہیں پیا پڑھدا تو سر نہیں ورلڈ پیا دیتا ہے لاؤڈ سپیکر دے پیا آدھا میں اپنے ایک لفظ ایک حرف دا ضامن غلط آکھا میرے کی زبان چنپ کے لہا چھوڑیں صحیح آکھا سر نہیں زبان ہلاونی ہے تیرے تے میرا چھیواں امام ممبر تے تشریف فرمائے ایک بندہ آدھی جو اٹھے ایڈی میں آج کل بابا شمیم شاہ بیماری آئی ودیے لوگ اٹھی کھڑ دن ذاکران کو عالم کو پوچھ دن کتھو پڑھئی علی کو بدھائی ویندے وے کوئی بھیڑا آسا نہیں بدھائی ویندے چلو اسا تیرے تے رکھ دیں تو علی دا بننا گھت تو علی دا بننا گھت حد مقرر کر ذاکر مولی و حد پار کر ونے ساڑا قتل معافے ڈھیرا لے علی حداں دا محتاج ہے نہیں علی حداں دا محتاج نہیں بندہ اٹھی کھڑے لے کے بادشاہ میں ایک سوال کرنے
سید مسکرائن دیکھ کیا دن عبد خدا کائنات جیسا سوال ہی نہیں جاندہ میں چھویں کل جواب نہ ہوئے تو سوال کر میں جواب دے ماں یہ بندہ دے مولا انسان دے بچے تے شیطان دے بچے فرق کہڑے انسان دے بچے تے شیطان دے بچے فرق کہڑے بادشاہ فرمایا پوچھنا کیا چاہتے ہیں دیکھ کیا دے قد کاٹی دا فرق ہے نسل دا فرق ہے قوم قبیلے دا فرق ہے کوئی نام دا فرق ہے بادشاہ فرمایا نہیں بندہ دیکھ کیا دے مولا ود فرق کے شدے چھوائی میں ممبر تے اٹھی گڑائی بندے دی آکے چاک پا گیا دے آپ ہی سون اپنے نالا نہ کوئی ڈسا دیتا ہوئے کچ دیتا ہوئے حجوم دیتا بندے ہون ڈھیر اتھا لگا ونے اتھا ون کے میرے ڈاڈے علی دا ذکر چکریں جڑے بندے دا چہرہ غلاب وانگو کھل ونے سمجھے انسان دا بچہ ہے جاندے متھے تے واٹا من لگ بجنے اور میں آپ اتنا آدھا کھڑا یا علی فضائل میرا ہو گیا سلوات پڑھو میں ایک دو وین کر دے وہاں بابو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات خالقیہی ووزیرہی مخلیہی فتحی وابن امہ امیر المومنین صلوات وعلى سیدت الجلیلت المخدومہ جونی مدہ میں تو سچیندہ بدہ اسے میں ممبر چھوڑ دے سا مقدسہ طہرت المطہرہ عالمت الحملہ صدیقت الکبرى المدفونت سرن جدہ دفنائی ڈھلیوئی رات آئی تیرے دل دا درد ہے میری کوئی ذاکری نہیں والمغضوبت جہرن میں ادرانا جڑن تھی لٹی آئے چٹا دی آئی سیدت النسائل عالمین سہن دی ذات اکھ بند کر کے صلوات بچو محمل دے آواز آئیے شام پیچھے دیئے تے ذرا روک سجاد مہارے ان کی ہے چراغ محلہ تے نالے ڈاسیے کہڑا زندگی دا بطل نہیں سن مجلس ان کی ہے چراغ محلہ تے نالے ڈاسیے کہڑا لکھوانی ادراما بابا بچو محمل دے آواز آئیے ذرا روک سجاد مہارے ان کی ہے چراغ محلہ تے نالے ڈاسیے کہڑا
میرے پاس سنے آئے حسین عید منائینے ایہو شام والا غریب دائی کو شام دن لکھ وری اللہ حجب بھی تمہر ویسے ویر دی ماتم دارے تنویر دے منائینے ایو شام والا غریب دائی کو شام دن چلو ایک وین بھی کرنا رات رس تھی گئے بازار دے ویچ تے میں کو پتر سجاد لسائے کیا میں تو پہلے این شہر دے وچ مہمان کدہ رہے میں تو پہلے این شہر دے وچ مہمان کدہ رہے دیکھیں میں دو شامی ایک بیتوں کڑے اٹھ دے اٹھ دن شامی ایک بیتوں کڑے اٹھ دے وقت کھان لکھ وری چادر دا ارمان بوئے یو درد گیا امتائے ودے کچھ دن شامی ایک میں تو کڑے اٹھ دے چلو حکمن الودھا سونے آسو آگے حقیقت دگریاں اتنی کافی کڑائیں بناوٹ نہیں کی تھی نہ کرنی ہے سیدہ جھولی چاہی کھڑا 14 دا دوارا آمینہ کے سیدہ دا پاسنال دعا پیا کریں نا اللہ تے کو جا دکھاوے جدہ ترائے دی لہن دائی دی ٹیس تے ابھر دائی دی ٹیس اللہ جانے تو کیا بیٹھا سن میں ترائے دی ہاڑے لہن دائی دی ٹیس وقت ابھر دائی دی ٹیس کوئی مضمون نہیں پڑھنا ترائے دی ہاڑان دے بعد سجاد ہاتھ خط ہے لب سنے میرا نیاز حسین سجاد ہاتھ خط ہے شمرہ دے سجاد تڑیاں پھوپیاں ہی میں سفر کر رہے ہیں جی میں خط تحریر ہے تڑیاں پھوپیاں ہی میں سفر کر رہے ہیں جی میں خط لکھا ہے اب شمیم شاہ خط گھن کے ماں دے محمل دے تلے آ کھڑے محمل ہیں محمل دے تلے آ کھڑے رونی میری سین لے کیا دی سجاد ہون میں تھک پیا سجاد ہون میں تھک پیا سیدہ دے امہ ٹورن دا حکم ہے جنہ دے گھر دھی ہیں ٹورن دا حکم ہے بی بی آدھی سجاد تو جان دائیں میں نانے دے روزے تے ادرات کوئیں دی آمی
سجاد نہ کو آکتا چادر نیوین اگلے موڑ تے میں آپ والا دے سا سجاد مدماشاں دا ہجوم میں انہ کو آک چادر نیوین رات ودھیے لے کیا دے اممہ میڈی مننا تے کزے ورنہ پوامینا اممہ میڈی مننا تے کو بازارے ناننا اممہ میڈی مننا ترے بھران مراوینا ویندہ ہاں منیندے نہیں ویند تے کو مسلح تے یاد آیا دعا کرے سے ویندہ ہاں منیندے نہیں میرا امام اتھائے لیتے حرامی کرا لب سنے نیازے حسین لے کیا دے ظالم میری پھوپی بھیا دی چادر لے تانا مار کیا دے سجاد پھوپی کو ان کے آنکھوں دے باب علی دی شائی نہیں اللہ وآخرے سنے نیازے حسین پھوپی کو ان کے آنکھوں دے باب علی دی شائی نہیں وقت بدل گئے حکمران بدل گئے لہنا پوسی ٹرنا پوسی میرا امام ماں دے مامل دے جلے آکھڑے لے کیا دے نہیں منے دے بی بی آدھی گرے گلے توت میں کوئی انہاں دی کہہ دینا سجاد میں تا اللہ دی رضا دی کہہ دینا میں تا بھرا دے سانگے ودی ٹر دیاں سجاد کہیں دی جرت ہے جڑا میں کون لہاوے نہ لہندی نہ ٹر دی کمینہ میری پھوپی بھیا دی نہ لہندی نہ ٹر دی ڈھا مار کے رنے لے کیا دے سجاد نہیں جو لہندی اکوین دے باب علی دی شائیے سیداد لے کیا دے کمینہ کوئی تھا نہ ٹرا اے بہت تھکی ودیے اے بھیراون دی موت دی مکی ودیے اے ظالم تانا مار کیا دے سجاد اگر تیری پھوپی نہ ٹری میں تیری کانتے ظلم کرے سا میں تیری کانتے ظلم کرے سا بابا شمیم شاہ پہلے ہی میں منہ آئی کانڈ چپیریس ہی میں باکر دے پاس لٹے دے کیا دے باکر لال چولا چاہ باکر لال چولا چاہ این پہلی سطر لکھیے سخت پڑا کرا نہیں اور لفظ نہیں سیدہ معافی پیا منگدہ پہلی سطر لکھیے بابا شمیم شاہ پہلی سطر لکھیے کاغذ سیائی تو بہ رہی سیائی کاغذ تو بہ رہی 4 سالان دی سیدہ دی تڑپی 4 سالان دی سیدہ دی تڑپی سیدہ جولی چاہی کھنا دعا پیا کرے نا منگی کر دعا شالا بھینی دے سامنے کوئی بھیرا کو نہ مارے اون پاسے لٹھائے جتا بابے دے سارا لی سانگئی ٹر پئی میں سانگی چوہا کے نپیز دے کیا دے اللہ جانے تو زبین دے بھیرا وکے گنیے سامنے دیکھ میرے بھیرا کو کھڑا مرے دے بابا تیری بھین ٹر دی نہیں جتے کمارا میرے بھیرا کو کھڑا مرے دے میرے امام نے نیرے دی چوئنتے اکبالی میں بھین دے محمل دے پاس ڈیٹیل دے کیا دے بھین وطنوں تے کوئی جہاں واسطے گھنا آئیم بھین تیری یا مقتل گائے اتھا ٹور اگر تو اتھا نہیں ٹر دی اللہ دی توحید نہیں بچ دی نانے دی رسالت نہیں بچ دی بابے دی ولایت نہیں بچ دی میڈا سجدہ نہیں بچ دا سر چاویں جنہاں دے گھر دی آئین میں لہنی بھی آئیے بھیرا دے بس لے کیا دیئے ویرون بھاوے نا ٹر سنگ دی بھلا ٹر دیا تینا ویرون چنتا لائے آج سمجھ آئیے کیوں آدھا بابا سکھ آلیا ٹرا سمجھ آئیے کیوں آدھا بابا سکھ آلیا ٹرا والے بابا
मेरी वैन एक मंजिल वधा लह पई मैं अकल लह पई ढेरा ले मैं कुमिम्बर दी अजमत दी कसम लह नहीं पई लहाई गई टुरी नहीं टुराई गई सैयदा हाथ बदी खड़ा जुमले सख्त आ गए माफ करें तब्बल वजदे रहे ते टुर पई बदमाश नचदे रहे ते टुर पई पत्थरां दी बारिश होंदी रही ते टुर पई इन ज़ालिम मनादी कराई अज़बागी मला छोड़े जिन कैदियां दा तमाशा देखना होवे बाज़ार च कट्ठे हो वञो छतां ते असवार हो वञो यजीद दी धीए ना रमला हर कहीं मनादी सुनिए जिवें रमला सुनिए इवें कहीं नहीं सुनी बहनी दे पास ले कहती मेरे नाल बाजार जुल वेंदियां दे दियां कैदी कियो जाए होंदे दे दियां कैदी कियो जाए होंदे बाजार आई मुकंदा पिया बाजार आई क्या दिथे अपने संग दी बीबी है अग्गां वधी रहे कहती बीबी मेरा सलाम जिन्हां दे घर 4 या 5 साल दियां धीआं मेरा सलाम बीबी आदि मेरा सलाम रमला दी कहंदी धीए बीबी आदि पहले तू दसा तू कहंदी धीए रमला दी मैं वक्त दे हाकिम दी धीआ बीबी आदि तू हाकिम दी धीए मैं कहना दे बादशाह हुसैन दी धीआ बादशाह दा नाम है मैं चंद कदम पिछा हटिए लेके आदि बादशाह दियां धीआं दे लिबास इहो जाए तो नहीं होंदे बादशाह दियां धीआं दे लिबास इहो जाए तो नहीं होंदे रमला दी बीबी होर गल्लां बाद विच एक गल दा जवाब दे 71 सर सांगां ते सवार ए सर कहंदा है जेड़ा घोड़े दी गर्दन नाल बीबी मैं कोई गल दा जवाब ले इको चेंदे नहीं या सवार नहीं होंदा चेंदे नहीं या सवार नहीं होंदा बीबी एक कौन है रुनिए बादशाह हुसैन दीदी रमला दे बस लेके जी क्या पूछ दी ए आस रहे अल्लाह रासियां दा इंदा लकब है साहिब वफाए मेरे वीर सगीर दी प्यास बिचे दुए बाजू कला वीर सगीर दी प्यास बिचे बालो कलाम लेके मेरे नियाज़ हुसैन वीर सगीर दी प्यास बिचे दुहे बालो कलाम अगला सवाल चाहिए नहीं ये सवाल नहीं होता सामने आदा है इको दिसदी है बिन चादर सामने आदा है दिसदी है बिन चादर पिछा हटी देख के बीबी अपना तारुफ करा मैं को कोई बोल पे पौने तू कौन है कितों दी बसदी है तेरे बाबे दा नाम के तेरा शहर केड़ा है खून दी कलम दा लिखा गया बंदे नियाज़ हुसैन सुने कौन है कितों दी बसदी है तेरा वतन केड़ा है तेरे प्यू दा नाम के रुनिए मेरी सैन इवें चंद कदम पिछा हटिए ले गया दी रमला क्या पूछ दी मैं रिश्तेदार रसूल दिया सादा वतन है शहर मदीना तफसील दे नाल दसावा खड़े सामने सिमे बीबी आदि मैं सिमर दी डरी हुई तफसील दे नाल दसावा खड़े सामने सिमे जेड़े
دھیاں لے بیٹھے ہو آخری وین طالب دعا سا کٹ گھین تے بہوں رومنے چند قدم پچھا ہٹی اب شمیم شاہی میں آسمان دے پاس منہ کیتس دھا مار کے رونی ہے لے کیا دیا پالنے آلے شالا او نہ ہو مل جنہ دا اممہ دا سہلی ہے صدقے شالا او نہ ہو مل جنہ دا اممہ دا سہلی ہے ذاکر کر لوگ بیٹھے ہو قدیمی عددار بابا شمیم شاہ پہلے آن دی ماں وط مدینہ وط مسومہ نا ترائی رل گئے این تڑپیے دی میں پکی کو گاز لگ دائے ایمیں عبرت دی مونگ چپاتیس چند قدم پچھا ہٹیے لے کیا دی بی بی میں وچ عبرت دے آ گئی ہاں تساں کیتے عجب سوالے ایک حسین ہے مرشد ماں میں دیدہ پر اوندن لکھا یہ تو بڑے مسائب نہیں ہوں دے یار حسین ہے مرشد ماں میں دیدہ پر اوندن لکھا